مانی رکھدا وے او جڑے محبوب دے وضحا دے چہرے دی چمک دے نال دیواراں منور ہو جان دیواراں روشن ہو جان اوتھے ہنیرا کی جناب والا مانی رکھدا وے اور رات 27ویں دی رات ہے میرے محبوب امام الانبیاء کریم آقا نو خالق کائنات نے لا مکانہ دا دلہا بنایا خالق کائنات نے فرمایا جبریل امین نو حکم دیتا جا رہا وے اے جبریل یا رب العالمین حکم ہووے خالق کائنات نے فرمایا جا جبریل اج اس مقام تے سدرہ تے بہ کے اللہ اللہ نہ کر میرے نا دیاں تسبیحاں پڑھنا پیا وے میرا ذکر پیا کرنا وے اج میرا ذکر نہ کر اج تسبیح تحلیل بند کر دے یا اللہ کی کراں خالق کائنات نے فرمایا جا جبریل اج ویکھ میرے محبوب دے اداواں ویکھ ویکھ محبوب دیاں اداواں اج مدثر و مزمل والا کمبل لے کے اج خدا دی خدائی دا بادشاہ آرام پیا کردا ہے اج اللہ یا رسول یا میرے محبوب امام الانبیاء کریمہ کا آرام پہ کر دینے حضرت ام ہانی دا مکان ہے خدا دا رسول آرام پیا کر دائے خالق کائنات نے فرمایا جبریل چل یا اللہ کران کی فرمایا جا نال میکائیل نو لے جا مقرب فرشتے نال لے جا میکائیل نو بھی نال لے جا اج اسرافیل نو بھی نال لے جا اسرائیل نو بھی نال لے جا یا الہ العالمین اسرائیل جڑا ہے روحاں کڈن تے اسرافیل سور پھونکن تے ادھر رزق دا پیمانہ عطا کیتا یا رب العالمین اے نظام خالق کائنات نے فرمایا اج ملک الموت نو بھی چھٹی ہے اس واسطے میرے یار محمد دا جشن معراج آ گیا ہے دو چھٹیاں ملک الموت نو ملیاں ایک میرے محبوب دے میلاد تے چھٹی ملی ہے ایک یار دے معراج تے چھٹی ملی فرمایا محبوب امام الانبیاء کریم آقا صلی اللہ علیہ وسلم اج میرے یار دے معراج دا جشن ہے اج جشن معراج مصطفیٰ اس واسطے جبریل اج اسرائیل نو چھٹی ہے انہاں فرشتیاں نو نال لے نال 70 ہزار دا گروہ فرشتیاں دا نال لے جا اللہ اکبر یا اللہ کدھر جانا ہے فرمایا جا جبریل پہلا اعلان کر یا اللہ کا دا اعلان ہے فرمایا اعلان کر دے آسمان والے آسمانہ نو مزین کر دیو آسمان سجا دیو جبریل امین یا اللہ ٹھیک ہے فرمایا جنت وچ بھی جا کے کہہ دے ہوراں اپنیاں پوشاکاں بدل لین اج ہوراں اپنیاں بولو بولو ہوراں اپنیاں پوشاکاں بدل لین فرمایا جنت دا جڑا ہے جنت وچ خوشبوواں مزید کھلار دے وہ مزید جنت نو راستہ کر دیو جنت نو راستہ کیتا جا رہا وے آسمان فلک سجائے جا رہے نے ہن جبریل امین آسمان والے نو حکم دیندے نے اے آسماناں والے ہو اج مزین کر دیو آسماناں نو اج آسمان سجا دے وہ اے ملک الموت نو جناب والا چھٹی مل گئی ہے اسرافیل نو بھی نال لے آئے سارے آسماناں والے نو حکم دیتا جا رہے آوے اے آسمانہ والے ہو اج آسمان مزین کر دیو آسمانہ نو سجا دیو ہر پاسے خوشبوواں بکھیریاں جا رہیاں نے ہر پاسے جناب آسمان تے نوری نور بکھردا پہ آوے نظر آ رہے آوے اے پوچھن لگے سارے فرشتے پوچھتے نے اے سید الملائکہ کی وجہ ہے آسمان کیوں سجایا جا رہے آوے اج آسمانہ نو سجاؤن دا حکم دیتا ہے کی وجہ ہے جبریل امین بول کے جبریل امین نو کس انداز دے اندر اے فرشتے پوچھ دے نے جدو آسمان سجدے جا رہے نے آسمانہ تے نور بکھیریا جا رہے آوے آسمان سج رہے نے خوشبوواں بکھیریاں جا رہیاں نے آسمان جڑے مزین ہوندے جا رہے نے فرشتے پوچھ دے نے کی گل ہے اج ایسیاں خوشیاں ایسے سما کیوں بندہ پہ جا رہے آوے کی وجہ ہے آسمان پھر کیوں سجایا جا رہا ہے آسمان پھر کیوں سجایا
فرشتے پوچھتے نے کیوں سجایا جاندہ پہ فلک پھر کیوں سجایا اے فلک پھر کیوں سجایا جا رہا ہے فلک پھر کیوں سجایا پہلا دوجا تریجا چوتھا پنجواں چھواں ستواں سارے آسمان مزین کیتے جا رہے نے فلک پھر کیوں سجایا جا رہا ہے آکھو فلک پھر کیوں جا رہا ہے ہاں فلک پھر کیوں سجایا پوچھ دے نے جبریل سید الملائکائیں ساڈا سردار ہیں دس دے دے حکم دے دیتا ہی آسمانہ نو سجا دے وہ آسمانہ نو سجا دیتا جا سجایا جا رہا وے ادھر خوشبوواں ادھر نور بکھیرے آ جا رہے آسمان پہ سجدے دھجدے پہنے کی وجہ فلک پھر کیوں سجایا جا صدقے جاواں مدینے دیا تاجدارہ تیریاں شانہ تو فلک پھر کیوں سجایا جا رہا ہے جبریل امین جواب دیندے نے کوئی مہمان بلایا ہاں کوئی مہمان بلایا ایک کیڑا مہمان بلایا جا رہا وے جدی شان یا وما ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین یہ وہ مہمان بلایا جا رہے ہے اس مہمان نو بلایا جا رہے انتظام ہو رہے نے انسرام و دیامت تے یہ ساریاں خوشیاں اس محبوب دی اس محبوب دے جشن معراج تے ہو رہیاں نے جدی شان ہے جس محبوب نے فرمائے انا خاتم النبیین لا نبی بعدی فرمایا میں آخری نبی ہاں میرے بعد کائنات تے نبی نہیں آ سکتا جبریل امین نے جواب دیتا فرمایا کوئی مہمان بلایا پہلا آسمان سجایا گیا دوجا تریجا چوتھا پنجواں چھواں ستواں انتظام کادے پہ ہوندے نے خدا دے آخری محبوب دے جشن معراج دا انتظام پیا ہوندا ہے رب کرا رہا ہے رب حکمن کرا رہا ہے فرمایا جبریل یا اللہ حکم ہوئے فرمایا آسمانہ نو سجا دیتا جاوے جنت نو سجا دیتا جاوے جہنم دے دروگے نو آخ اج سارا جہنم بند کر دے وے جہنم بند کر دیتا جائے در جہنم دے بند کر دیو یا اللہ کی وجہ ہے فرمایا پتہ نہیں ہو اج میرے محبوب دا جشن معراج ہے اج میرے یار دا جشن معراج اللہ اکبر فلک پھر کیوں سجایا جا رہا ہے فلک پھر کیوں سجایا مل کے بابا سے بلند محبت نہ کو فلک پھر کیوں سجایا اے فلک پھر کیوں سجایا جا رہا ہے آواز آندی ہے کوئی مہمان بلایا جا رہا ہے کوئی مہمان بلایا اے یار دے معراج دیاں تیاریاں رب پیا کرواندا ہے فرمایا آسماناں نو سجا دیو جنت نو سجا دیو جہنم بجھا دیتا جائے
ہوراں غلامان نو آکھو پوشاکاں بدل لین تے میرا نبی معراج دی رات جس لے آسماناں تے میرے محبوب پہنچے ویکھیا ہر پاسے کمکمے لائٹاں ہی لائٹاں نظر پیاں ہوندیاں نے ہر پاسے نور ہی نور کی ویکھیا سرکار نے ہر پاسے بولو بولو ہر پاسے نور ہی نور تے سرکار نے فرمایا جبریل کی یہ ویکھیا ہی جاننا ہے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونیا اے جڑی روشنی اے نور دے پلر مازاغ دے کاجل والے آ ودوہا دے چہرے والے آ